اللہ۔ سبحان اللہ، واہ، کیا بات۔ میاں رانجھا۔ سبحان اللہ۔ بال ناتھ توں جوگ لے کے جدوں رنگ پور کھیڑیاں نوں روانہ ہویا، رنگ پور کھیڑیاں دی جوہ وچ وڑیا، اگے باڑ دے وچ ایالی بھیڈاں چاردا سی۔ واہ جی واہ۔ واہ بھئی واہ۔ بھیڈاں چاردا سی، یالی دی نظر پئی۔ یالی دے جدوں کول گیا تے یالی دی نظر پئی بئی یار، ایڈا حسین منڈا تے بال ناتھ دے کن پاڑے ہوئے نیں، تے اوہ تاں جوگ ای نہیں دیندا جد تک پوری عمر نیڑے نہ لگ جائے۔ ایہہ جوانی دی عمر چ اوہنے جوگ ایہنے کیویں دے دتی؟ تے نیڑے ہو کے اکھاں چ اکھاں پا کے کھلو گیا انج کر کے۔ رانجھے دیاں اکھاں چ اکھاں جدوں پائیاں تے ویہندا سر توں لے کے پیراں تک۔ واہ، کیا بات۔ آہندا، بیلیا، کون ایں توں؟ رانجھا آکھدا، میں فقیر آں۔ آہندا، واہ جی واہ، فقیر۔ اوہ آہندا، ہو کے بال ناتھ دا چیلا تے جھوٹ بولنا ایں؟ اوہنے کہیا، میں کیہڑا جھوٹ بولیا؟ تے ایالی وی نظر والا سی، نگاہ والا سی، باطن دی نظر اوہ جاندا سی۔ اللہ تعالیٰ نے اوہنوں عطا کیتی ہوئی سی۔ اوہنے باطن دی نظر نال مار کے ویکھیا، ویکھ کے آکھیا اوہنے، ہاں، جوگی جھوٹ نہیں بولدے تے جھوٹ بولی جانا ایں۔ آہندا، میں جھوٹ نہیں بولدا بیلیا۔ ہاں جی، شروع کریے۔ آہندا، میں جھوٹ نہیں بولدا۔ اوہنے آکھیا، ہو کے فقیر جھوٹ تاں توں بولی جانا۔ اوہ آہندا، میں فقیر آں۔ اوہنے، توں فقیر کتھوں ایں؟ اوہنے، توں تخت ہزارے دا رانجھا نہیں؟ واہ۔ او توں تخت ہزارے دا رانجھا نہیں؟ او 12 سال توں ہیر دیاں مجھاں نہیں چاریاں؟ واہ۔ رانجھے نے آکھیا، ایہنے مینوں کتھوں سیان لیا؟ اوہنے آکھیا، توں ہیر دیاں مجھاں چاریاں 12 سال، ہیر ویاہی ایتھے رنگ پور کھیڑیاں دے آ گئی، ہن ایدھر نوں آ گیا۔ رانجھا غصے نال کمبن لگ گیا۔ اوہنے، ایہنے مینوں ہالی وی رانجھا آکھیا۔ اوہنے آکھیا، رانجھا تاں میں تخت ہزارے ساں، رانجھا تاں میں اوتھے ای ماراں دا، دل چ سوچیا۔ اوہنے کہیا، میں فقیر آں۔ اوہ گلاں کردیاں کردیاں بھیڈاں نوں بگھیاڑ پے گیا۔ جس وقت بھیڈاں نوں بگھیاڑ پیا تے ایالی نے آکھیا، اوہنے آکھیا، روویں فقیری نوں، تیرے نال گلاں کردیاں کردیاں بھیڈاں نوں بگھیاڑ پے گیا، میریاں بھیڈاں پاڑ گیا۔ او میں تینوں تاں فقیر مناں جے توں ایہہ بگھیاڑ نوں لیا کے میرے قدماں چ سٹیں۔ اوہنے آکھیا، بس اینی گل اے؟ اوہنے آکھیا، آہو، ایہہ تھوڑی گل اے۔ جس وقت میاں رانجھے نے اپنی بگلی لاہ کے تھلے رکھی تے چمٹا ہتھ چ پھڑیا، بگھیاڑ دے پچھے لگا۔ واہ، واہ۔ بگھیاڑ نوں ماریا، لیا کے ایالی دے اگے سٹ دتا۔ واہ جی واہ، کیا بات۔ جس وقت اگے سٹیا تے ایالی دے لوں کنڈے کھڑے ہو گئے۔ اوہنے آکھیا، ایہہ تاں واقعی پائے دا فقیر اے۔ واہ۔ قدمیں ڈگ پیا تے چدر وچھا تی۔ آہندا، بہوو سرکار، تسی واقعی پائے دے فقیر جے۔ تسی واقعی پائے دے فقیر جے۔ اوہنے آکھیا، شکلاں ورگیاں شکلاں ہوندیاں۔ میرے باطن نے تاں دسیا سی کہ توں رانجھا ایں، پر شکلاں ورگیاں شکلاں، بندیاں ورگے بندے۔ تے میرے کولوں غلطی ہو گئی سرکار، مینوں معاف کر دیو۔ کپڑا وچھا کے اوہ بہہ گیا تے نال ای بہہ گیا رانجھا تے نال ای بہہ گیا ایالی۔ مٹھیاں مٹھیاں لگ گئے کرن۔ جیہڑے مٹھیاں مٹھیاں کرن لگے تے رانجھا وی پھٹ پیا۔ اوہنے آکھیا، یار گل میری سن، ہیگا توں وی سچا ایں تے ہیگا میں وی سچا۔ میں رانجھا واں، پر او رانجھا تاں میں تخت ہزارے ای مار آیا، میں تاں فقیر ہو گیا۔ جدوں میں تخت ہزاریوں ٹریا ساں، او رانجھا میں اوتھے ای مار آیا ساں۔ ہن میں رانجھا نئیں، میں فقیر آں۔ میں جائیداداں چھڈ کے آ گیاں، بھین بھرا چھڈ کے آ گیاں۔ ہالی میں رانجھا کتھوں رہ گیاں؟ میں رانجھا نئیں رہ گیا۔ ہیگا توں وی سچا، شکل میری اوہو ای اے، میں اوہو ای آں جیہڑا توں سمجھنا۔ واہ۔ تے اوہ فیر جیہڑا یالی سی، اوہنوں مٹھے مٹھے مذاق لگ گیا کرن۔ اوہنے آکھیا، رانجھا، 12 سال مجھاں توں چاریاں، اوہدے ماں باپ نے تاں ہیٹ تینوں دے دتی سی، اور لے کے نکل جے آں۔ او تیرے ہوندیاں کھیڑے ہیر ویاہ کے لے گئے، نک ڈوب کے مر جا۔ ہن ادھر کھیڑیاں والے منہ کر لے، مذاق کردا نوں۔ آئے ہائے۔ تے رانجھا پتہ کی آکھدا اے؟ فیر فقر نوں کرنا سلام چنگا، تے بھاویں حال تھی کیوں نہ بے حال ہووے۔ ایہہ نہ سمجھیے ایس دے وچ کجھ نئیں، تے متاں ایس دا پیر کمال ہووے۔ تے فقر 14ویں پیڑھی تک پہنچ جاندا، جے کسے کامل فقیر دا بال ہووے۔ اوہ پھول اس فقر دی گودڑی نوں، متاں گودڑی دے وچ لال ہووے، تے متاں گودڑی دے وچ لال ہووے۔ رانجھے اوہنوں کی آکھیا تے لالو لال ہو گیا، آکھن لگا، رانجھے آکھیا بس کر۔ واہ۔ بیلیا وے، واہ۔ کی او تیری گل سنیا دل او ہٹ جائے۔ اساں کی جوگیاں صبر تھی کم لینا، صبر تھی کم لینا۔ اور صبر کر کے تاں ویکھ بندیا، فیر توں اللہ تعالیٰ اوہدا تینوں صلہ کی دیندا اے۔ سید وارث شاہ صاحب نے ایویں نئیں لکھ دتا کہ اساں جوگیاں صبر تھی، ہائے، او کم لینا، بھاویں کوئی سانوں مار کٹ جائے۔ او میرا حق کھویا نا۔ واہ واہ۔ ہو ظالماں نے میرا صبر جڑ سیدے دی پٹ جائے۔ اج دے دور دی گل کیتی اے کہ اکھیں ویکھ کے مردے، ہائے اوئے، ہن چپ کردے تے بھاویں چور ہی جھگڑا لٹ جائے، دینا نئیں۔ یالی نوں آکھدا، بھیت نئیں دینا، بھیت نئیں دینا۔ اللہ تعالیٰ فرماؤندا اے، سید وارث شاہ صاحب قرآن حدیث توں باہر نئیں گئے۔ اللہ تعالیٰ فرماؤندا اے، کسے دا بھیت توں چھپا لا، روز حشر نوں تیرے عیباں تے میں پانی پا دیاں گا۔ دینا نئیں جے بھیت وچ۔ واہ۔ او کھیڑیاں دے، گل خار ہووے کھنڈ پھٹ جائے۔ اوہدا کھیڑیاں دے او بوہے اڈے آئی۔ کی متاں چاک نشانے توں چھٹ جائے۔ واہ بھئی واہ۔ ہتھ چور گلہار تھی چھٹ جاندا۔ کی ایہا کون جو عشق تھی آئے او چھٹ جائے۔ وارث شاہ میاں او پالی سوئی چنگا۔ وارث شاہ میاں، بڑے توجہ نال شعر سنن والا اے کہ وارث شاہ میاں او پالی سوئی چنگا، تے جیہڑا وچھڑیاں نوں کردا جٹ جائے۔ صدیق اکبر سرکار دی بارگاہ عالیہ دے اندر آ رہے نیں تے سرکار نے پچھیا، صدیق! یا نبی اللہ۔ کہ صدیق، اج توں بڑا خوش آ رہیا ایں۔ تے صدیق نے عرض کیتی، یا نبی اللہ، اج میں بڑا دان کیتا۔ واہ، واہ۔ اج میں بہت دان کیتا۔ سرکار نے فرمایا، میں تاں آکھیا خورے کوئی دوواں دی صلح کرا کے آیا۔ سبحان اللہ۔ میں تاں سمجھیا کہ ایڈا خوش آ رہیا نا، خورے توں دوواں دی صلح کرا کے آیا۔ وارث شاہ میاں پالی سوئی چنگا، تے جیہڑا وچھڑیاں نوں کردا جٹ جائے۔ بابا جی، ہتھی چور گلہار دی چھٹ جاندا، ایندا کی مطلب؟ بیٹا، بڑی لمی چوڑی کہانی اے۔ ایہہ کہانی ایہہ آ کہ فیر کتے سناواں گے، کیونکہ فیر ہالی ٹائم مختصر اے تے ایندے چ ایہہ کہانی کافی ٹائم لے جاندی سناؤن لگیاں۔ تے میں ایہہ بادشاہ دی کہانی اے کہ بادشاہ نے آکھیا وزیر نوں کہ وزیرا یار، آپاں اپنی جیہڑی اپنا مہمان خانہ، ایندے وچ آپاں اک سونے دا ہاتھی نہ بنا کے رکھ دئیے؟ اک سونے دا ہاتھی نہ بنا کے رکھ دئیے؟ تے وزیر آکھن لگا، بادشاہ سلامت، گل تاں تہاڈی ٹھیک اے، آپاں بادشاہ تے اپنا ایتھے سونے دا ہاتھی ہونا وی چاہیدا۔ باقی ایہہ جیہڑے سنیارے نیں نا، صحیح مال نئیں دیندے۔ واہ، واہ۔ اوہنے آکھیا، صحیح مال کیوں نئیں دیندے جی؟ آپاں ایتھے محلاں دے وچ بنواواں گے اوہدے کولوں۔ واہ۔ اوہنے آکھیا، فیر وی یار اپنا بادشاہ سلامت، مینوں اعتبار نئیں ہیگا۔ اوہنے آکھیا، نئیں اعتبار کیوں نئیں؟ ایتھوں خود سونا دیواں گے، جاندے دی وی تلاشی کراں گے، آؤندے دی وی تلاشی کراں گے۔ اوہنے آکھیا، چلو فیر بنواؤ۔ سنیارے کول چلے گئے، سنیارے نوں لے آندا۔ سنیارے نوں آکھن لگیا بھئی اسیں مہمان خانے دے وچ ہاتھی رکھنا اے، سونا تینوں ایتھے دیواں گے، تیری جاندے دی وی تلاشی کراں گے، تیری آؤندے دی وی تلاشی کراں گے۔ اوہ آہندا، بادشاہ سلامت، بالکل ٹھیک اے، تے مزدوری تینوں بے حساب دے دیاں گے۔ اوہنے شروع کر دتا، ہاتھی شروع کر دتا، جاندے دی وی تلاشی، آؤندے دی وی تلاشی۔ ہاتھی مکمل ہو گیا۔ گل مختصر کرنے آں، تلاشی، جاندے دی تلاشی، آؤندے دی وی تلاشی، ہاتھی مکمل ہو گیا۔ تے سنیارا اوہنوں پتہ کی آکھدا بابا جی؟ سنیارا اوہنوں آکھدا، جی ہاتھی تہاڈا مکمل ہو گیا، ہن صبح اینوں اپنا نہر دے پانی نال، جیہڑا دریا اے نا، اوہدے پانی نال نہوا کے فیر پالش چنگی چڑھدی اے ایہدے تے۔ اوہنے کہیا، ٹھیک اے، چڑھا دے۔ اوہناں جناب عالی کی کیتا؟ ہاں، سنیارا کی کردا سی؟ ایتھے سونے دا بناؤندا سی، گھر جا کے پتل دا بناؤندا سی۔ اوہو ای سائز، اوہو ای گل، گھر جا کے ہاتھی پتل دا بناؤندا سی۔ اوہنے سنیارے نے کی کیتا؟ ہاتھی اوہدا پتل دا سی، اوہ پھڑیا، جا کے اوتھے دریا دی اک گٹھ جیہی جو اوتھے جا کے اوہنوں نپ آیا یا بنھ آیا۔ صبح ہوئی، سنیارا آ گیا، ہاں جی، لیاؤ جی ہاتھی۔ ہاتھی کسے شے تے رکھیا، رکھ کے اوتھے لے گئے، نال ملازم چلے گئے۔ ملازم اوتھے پراں جا کے بہہ گئے۔ اوہنوں آکھدا، رہن دے، میں آپے نہاواں گا، تسی بہہ جاؤ اوتھے۔ اوہ اوتھے جا کے بیٹھ گئے۔ او سنن آلیو بیلیو، ہیں؟ جس وقت اوہنے کی کیتا، اوہ جیہڑا سونے دا ہاتھی سی، اوتھے بنھ دتا، تے جیہڑا سی پتل دا بابا جی، اوہنوں باہر کڈھ لیا۔ آہندا، چلو وی چلیے ہن۔ اوہنے آکھیا، ٹھیک اے۔ اوہنے آکھیا، جی ہو گیا کم؟ اوہنے، ہاں، نہا لیا۔ اوہنے آکھیا، ٹھیک اے۔ اوہنے، تینوں کاہدا نہایا، بادشاہ نوں نہا دتا ای کہ۔ ہاتھی لے کے گھر آ گئے، اوتھے بنا بادشاہ دی محلاں چ آ گئے۔ اوہنے پالش پولش کر کے، سارا کچھ کر کے، جناب عالی، بادشاہ سلامت، ہاتھی بن گیا جی مکمل، آپدا چیک کر لو۔ اوہناں ویکھیا تے فیر سنیاراں دی صفائی تے لشکاں مارے۔ آکھن لگا، بادشاہ، او وزیرا، ادھر آ۔ اوہنے آکھیا، ہاں۔ سنیارا چلا گیا۔ اوہنے آکھیا، وزیرا، توں آہنا ایہہ رلا کردے نیں، آہ بنایا نہیں تیرے سامنے کھرا؟ اوہنے، جی مینوں یقین نہیں ہیگا۔ اوہنے، جی مینوں یقین نہیں ہیگا۔ اوہنے، اچھا۔ بادشاہ حیران ہو گیا، اوہنوں بڑا غصہ آیا وزیر تے، سارا کچھ دتا اے، ایہہ ہن وکھرا ای سیاپا پا کھلوتا اے۔ آہندا، جا فیر سنیارے نوں لیا بلا کے۔ تے سنیارے نوں لیاندا، بڑا سیانا سنیارا لیاندا۔ لیا کے اوہنوں آکھدے، یار، اسی ہاتھی بنوایا، ایہنوں چیک کر دے۔ جس وقت اوہنے چیک کیتا، اوہ آکھن لگا، بادشاہ سلامت، ایہہ تاں پورا ای پتل دا۔ آکھن لگا، بادشاہ سلامت، ایہہ تاں پورا ای پتل دا۔ اوہ آہندا، تیرا دماغ خراب ہو گیا؟ اسی سونا دتا، ایہہ گھر بنوایا، توں پتل دا آکھی جانا؟ اوہنے، بادشاہ سلامت، پتل دا۔ اوہنے، چل دفع ہو ایتھوں، نکل۔ اوہنوں آہ وزیر نوں آکھدا، دوجا ہور سنیارا لیا۔ اک ہور سنیارا لیاندا، اوہنوں وکھایا۔ اوہنوں آکھن لگے، جی ایہہ ہاتھی چیک کرو۔ اوہ آکھن لگا، چیک کر لیا، ایہہ تاں بادشاہ سلامت پتل دا جی۔ اوہنے آکھیا، سارے پاگل ہو گئے جے تسی۔ اے اسی ہتھیں سونا دتا اے، اسی ایہہ بنوایا ہاتھی، او تسی، تہانوں مارنا ای پے جانا۔ اوہنے، ہاں، نہیں سرکار، اسی جھوٹ نہیں بولدے، قسم اللہ دی، ہے ای پتل دا۔ اوہ آہندا، جا دفع ہو جا، دفع ہو جا، دفع ہو جا۔ اوہ وی چلا گیا۔ وزیر نوں آکھن لگا، وزیرا، پورے شہر دے وچ سنیارے مر گئے، کوئی چنگا سنیارا لیا، پرانا، جیہنوں چنگی پہچان ہووے۔ بڑا سیانا سنیارا لیاندا۔ لیا کے آکھن لگے، سنیاریا، ساڈا ہاتھی چیک کر، اگر کوئی غلطی ہوئی تیرے دسن دے وچ، تینوں زندہ نہیں جان دیواں گے، تیرا سر لاہ دیاں گے۔ تے ہاتھی دس سانوں کاہدا اے؟ اوہنے ادھر نگاہ ماری، ادھر نگاہ ماری، ایدھر نہ ماریا، ایدھر کیتا۔ آکھن لگا، بادشاہ سلامت، ایہہ تاں پتل دا اے۔ تے بادشاہ دے ڈیوٹ گھم گئے دماغ دے۔ اوہنے کہیا، سارا ملک ای جھوٹا اے۔ واہ۔ ایہدے چ کوئی رولا ہیگا۔ اوہنے، سنیارا آکھن لگا، اگر ایہہ پتل دا نہ ہووے تے میرا گاٹا لاہ دے جے بادشاہ سلامت۔ اوہنے آکھیا، فیر انج کرو، جاؤ اوہنوں سنیارے نوں بلا کے لیاؤ۔ سنیارے نوں بلا کے لیاندا۔ اوہنے آکھیا، او بے غیرت آدمی، سونا تینوں ایتھے دتا اے، سارا کچھ تینوں ایتھے دتا اے، ایہنوں پتل دا کیویں کر دتا ای؟ سچی گل دس دے، ایہنوں پتل دا کیویں کیتا ای؟ تیرا گھن بچہ گھن کر دیاں گے۔ اوہ آکھن لگا، بادشاہ سلامت، تہاڈی گل دا مینوں غصہ لگا اے، میرے تے تسی اعتبار نہیں کیتا، تسی آکھیا کہ ایتھے بناؤنا اے، ایہہ تہانوں دسیا وی رلا سی، ایتھے وی پا دینے آں۔ اوہنے، ہیگا ای پتل دا۔ اوہنے آکھیا، توں دس پتل دا کیتا کیویں آ؟ اوہنے آکھیا، پتل دا اودوں کیتا اے کہ اوہی ہاتھی میں گھر بناؤندا ہاں پتل دا جا کے، اوہی ہاتھی میں سونے دا بناؤندا ہاں۔ مکمل ہو گیا۔ جدن نہاؤن گیا میں، ہاتھی جیہڑا پتل دا سی، اوہ میں رات نوں گھروں جا کے نپ آیا ساں۔ جدوں نہاؤن لئی دوجے دن گیا میں، اوہ کڈھ لیا تے سونے دا ہاتھی نپ دتا، اوہ کڈھ کے میں دوجے دن لے گیا، پتل تہانوں دے گیا۔ اوہنے آکھیا، اچھا۔ بادشاہ دیاں اکھاں لالو لال ہو گئیاں۔ اوہ بادشاہ نے اک بڑا تھملا بنایا سی، گول تے بڑا تلکنا تے بڑا اچا۔ اوہدا ناں سی گلہر۔ اوہ جیہنوں سزا دینی ہوندی سی، اوہنوں اوہدے اتے چڑھا دیندے سی کسے شے نال۔ یا تاں اوہ بھکھ نال مر جاندا سی تے یا فیر جدوں تھلے آؤن دی کوشش، اوہ ڈگ کے مر جاندا سی۔ اوہ فیر سنیار اوہنوں گلہر تے چڑھا تا۔ سنیاری رات نوں آئی۔ اوہ جیہڑا اک گھوڑا نہیں ہوندا، اک گھوڑا، اوہدے پچھے لت نال اک پکی تندی بنھ دتی۔ اوہنوں آکھیا، چڑھ جاؤ۔ اوہ سدھا ہی جاندا اے۔ اک گھوڑا سدھا ہی چڑھ گیا۔ جیہڑے اتے چڑھ گیا، پکی تندی نال سی، نال تندی دے رسا بنھ کے اوہ جناب عالی رسا فیر اتاں کھچ لیا اوہنے۔ اوہ فیر سنیارا سی، اوہ فیر بچ گیا اوتھوں۔ سید وارث شاہ صاحب رحمت اللہ علیہ نے فرماؤندے کہ ہاتھی چور گلہر تھیں اوہ چھٹ جاندا، ہائے، ایہا کون جو عشق تھیں اوہ چھٹ جائے، وارث شاہ میاں، اوہ پالی سوئی چنگا۔ تے جیہڑا وچھڑیاں نوں کردا جٹ جائے۔ ایالی نے اوہدی پاور ویکھ لئی رانجھے دی۔ ایالی نوں جدوں رانجھے the power the پتہ لگا تے ایالی فیر اوہنوں کی آکھدا؟ ایالی آکھیا فیر، توجہ، رنجھیٹڑے نوں، نگر کھیڑیاں دے جوگی وڑن لگوں، جاگے بھاگ تیرے او میاں رانجھیا اوئے۔ ہائے، تخت اکبری دے اتے چڑھن لگوں۔ اصل پتہ کی گل سی؟ سرکار نے شعر لکھیا، اس موقع نوں اگے رکھ کے لکھیا کہ جدوں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے نبوت دا اعلان کر دتا، کفار دی جوں وچ پیر رکھ دتا۔ بے شک۔ ایالی نے پیر رکھیا کھیڑیاں دی جوں چ۔ سرکار نے اوہ واقعہ نوں اگے سامنے رکھیا کہ جدوں سرکار نے نبوت دا اعلان کیتا، کی کیتا کہ کفار دی جوں وچ پیر رکھیا۔ سرکار دے چچا ابو لہب نے جیہڑے سنیا کہ میرے بھتیجے نے تاں نبوت دا وی اعلان کر دتا، غصے دے نال اگ بگولا ہو کے آ کے سرکار نال بدتمیزی شروع کر دتی۔ تے اللہ تبارک و تعالیٰ نے جبریل نوں سدیا، جبریل، یا رب جلیل، ایہہ پھڑ آیت، ایہہ جا کے میرے سوہنے نوں دے دے، تے نالے آکھنا ای گھبرانا نہیں۔ کیہڑی آیت سی؟ تبت یدا ابی لہب و تب، ما اغنیٰ عنہ مالہ وما کسب، سیصلیٰ ناراً ذات لہب وامرأتہ حمالۃ الحطب، فی جیدہا حبل من مسد۔ اس واقعے نوں اگے رکھ کے ایالی آکھیا فیر رنجھیٹڑے نوں، کی نگر کھیڑیاں دے جوگی وڑن لگوں جاگے بھاگ تیرے، او میاں رانجھیا اوئے۔ جاگے بھاگ تیرے، او میاں رانجھیا اوئے، او تخت اکبری دے اتے چڑھن لگوں۔ آ کے تخت ہزار تے سوہنیا اوئے۔ واہ واہ۔ تخت ہزارہ، تخت ہزارہ تے سیر جھنگ سیال دی کرن لگوں۔ کی او بدل قہر کلور دے وانگ چڑھیوں، تے جو کھیڑیاں دی گڑا ورن لگوں۔ جبریل، ایہہ سمجھو جبریل آکھدا کہ سرکار، ایہہ کفار دی ہن خیر نہیں۔ کی؟ سرکار فرماندے نیں کہ صورت رب دی، آہا ہا ہا، کہ صورت رب دی نور جمال تیرا، ما احسنک، ما احسنک، ما انورک، ما اکملک۔ او یارو، صورت رب دی نور جمال تیرا، تے کالا منہ شیطان دا ہے کرن لگوں، آکھے لگ ابلیس دے وانگ آدم، جان بجھ تقصیر۔ جان بجھ کے نا شیطاناں چ پنگا پا لیا تسی۔ مینوں سرکار پتہ تہاڈی پاور the, تہاڈی پاور the مینوں پتہ ہے۔ اینوں کی پتہ ہے؟ آ تیرے چچا نوں کی پتہ جیہڑا کھلوتا تیرے نال جھڑکدا ہے؟ کالا منہ شیطان دا کرن لگوں، تے ابراہیم دیاں سنتاں، سرکار ابراہیم دی آل نے، ابراہیم دیاں سنتاں جان کے تے اللہم صل علی محمد و علی آل محمد کما صلیت علی ابراہیم و علی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد و علی آل محمد کما بارکت علی ابراہیم و علی آل ابراہیم انک حمید مجید۔ ابراہیم دیاں سنتاں جان کے تے کیوں چخا نمرود دی چڑھن لگوں، موسیٰ وانگ مثال ہے سوہنیا شکل تیری، آپ کم فرعون، ایہناں سمجھو، ایہناں فرعوناں دا کم ہو جانا ہن۔ آپ کم فرعون دا کرن لگوں۔ دعا منگدا، آہندا، یونس وانگ ہووے، ہووے۔ او رب حافظ کی ڈھڈ ڈمبرے دے وچ تڑن لگوں، جٹی ہیر دا ہو یار فقیر بن کے ستاں پیڑھیاں نوں ولی کرن لگوں۔ تے ہیر تے رانجھے دا وی وچ مزہ اے کہ رانجھیا اوتھے توں کی سیں، ہیں؟ لومڑ تخت ہزارے دیاں او جھاڑیاں دا، کی ایتھے ختن والا بنن ہرن لگوں، کی سنڈاس بیراگ دی ہو سوہنیا فوج لے کے، ہائے نال کھیڑیاں دے جوگی لڑن لگوں۔ سید لکھدا اے، پیا اک لپڑا مار نینگاں، مار نینگاں، اگے واراں دے۔ جبریل آکھن لگا، سوہنیا، ایہہ جیہڑا کھلوتا اے، ایہہ کی آکھن لگا، ساڈے کفار دے اگے ایہہ اڑ جائے گا؟ اک چپیڑ دی مار نئیں ہیگی۔ پیا اک لپڑا مار نینگاں، مار نینگاں، اگے واراں دے کتھے اڑن لگوں، اگے پہاڑ سیالاں دے پاڑے ہوئی، ہن کھیڑیاں تے کارا کرن لگوں۔ ہن کھیڑیاں تے کارا کرن لگوں، تے رسا پیڑ کے، رسا پیڑ، رسا پیڑ کے او مٹھڑی جان سندا۔ آئے او گھٹ لہو دے دوستا۔ سرکار نے اپنی جان دی پرواہ نہیں کیتی، اپنیاں تکلیفاں نوں سامنے نہیں رکھیا۔ سرکار بس ایہو ہی کردے نے رہے نیں، امتی، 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 رسا پیڑ کے مٹھڑی جان سندا۔ گھٹ لہو دے دوستا بھرن لگوں، اس عشق استاد دے درس وچوں کی حرف وصل معشوق دا پڑھن لگوں۔ تے دفتر عاشقاں وچ رانجھیٹیا اوئے، او ناواں مہار پیغمبری جڑن لگوں۔ کی، او رب کرے نصیب ہو مراد مکھن۔ تے وانگ بابا جی ددھ دے کڑھن لگوں۔ سرکار فرماندے نیں کہ عشقِ بیلیا اوئے، عشقِ بیلیا اوئے، تیرے حوصلے توں جیوندی جان نہ مرن توں ڈرن لگوں۔ ہتھیں لا کے چم او وجود اتوں، ہو تونسہ اجل دا آپ توں مڑھن لگوں۔ تے کھل عشق دی، کھل عشق دی، ہاں، کھل عشق دی، کھل عشق دی، عشق دی، او پھوک رنجیٹیا اوئے، ہائے۔ تے سونا تاں کلبوت دا گھڑن لگوں۔ رب توڑ اخیر دے تیک دیوے۔ تے جیہڑی گل پچھے بیلی مرن لگوں۔ کی؟ مولی درد فراق، مولی درد فراق، مولی درد فراق۔ مولی، مولی کی ہوندی اے؟ پتہ اے؟ مولی میں دسنا کی ہوندی اے۔ ہاں؟ گل کسے پاسے لاؤ اک واری۔ مولی درد فراق وجود چینا، ہاں، مولی مولی مولی، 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 مولی درد فراق وجود چینا، ہائے، کت اکھلی عشق دی چڑھن لگوں۔ اصل وطن قدیم نوں او چھڈ ٹریوں، تے پیر اوپرے دیس وچ دھرن لگوں۔ ویکھ حسن جمال معشوق روشن، تے عاشق کی وانگ پتنگ دے او سڑن لگوں۔ وارث شاہ میاں، اللہ فتح دے تینوں۔ کی؟ پنڈ ویریاں دے جٹا وڑن لگا۔